teach. Jitne momin zikr paak ki troye o mali tura troye kabool farma. Mere bhai da safi matam chaya malik apadi bar gaj kabool farma. Jitne mazur dunia tu tur gayan malik darjaat baland farma. Jitne momin bhen te birad nagri waste sikdan malik kise saal bhen te birad nagri dikha. Allah itne tak kahe momin ko maut na deve jitne tak 14 razi na. یہ لنگر نیازا امام حسین دی عزاداری امام حسین دی غم وچ رونا اے مجلساں اے شبیاں اے ماتمداری اے سبیلا اللہ تجن نسل اچ میں جاری رکھے ایک صلوات پڑھو تے پڑھو میں جے تواری دھرتی تے عطا اجازت دے سی حاضری ضروری ہے ہمیشہ میں صبح تو چاہ کے شام تک مجلس تیرانا آج کچھ میری مجبوری ہے میں واپس ونن آئی ایک ایسی صلوات پڑھو جو حرم امام رضا یاد آؤ خالی والی بیا ہاتھ اتا چاہی بیٹھی ہے اتا مو کر کے آدھی بیٹھی ہے میں کو او وقت نہ بھول سی علی باشا فرمیندے محمد دی دھی کیڑا وقت نہ بھول سی آدھی علی تسا جنگا تے ویندے آوے علی بادشاہ فرماندے بہنا واپس ول دے آوے علی بادشاہ فرماندے ولدا آ کے میں کو جنگاں دا حال لین دے آوے علی بادشاہ فرماندے دینا ہادی تواڈی کامیابی تے میں مو خوش تھینی ہوں علی بادشاہ فرماندے اچھا تے ہن روندے کیوں ادی علی روندی تاں جنہ لوگاں کسے میدان وچ نہ کہیں کافر کو مارے نہ کہیں مشرک کو مارے انہ میں کو بہ مارے بلا انہیں یار جنا ہائے بلند کیتی علی جی راضی ہو جنہ لوگاں کسے میدان وچ نہ کہیں کافر کو مارے نہ کہ مشرک کمارے انہ میں کون بوری شہادت نہیں میں دو چار گلاں تے حکمین تے عزت الویر نو ممبر دیواں یالی میریاں چند وسیطاں یاد رکھا بے مصطفیٰ دھی سنی دی ہوئے دھی شیعہ دی ہوئے دھی دھی ہوئے دعا منگی کرو کہیں دی دھی دکھی نہ ہوئے جیرے گھر چی دھی دکھی ہوئے پورا گھر دکھا تھی دھی دکھی ہوئے نمبا جی پتران کسرے سی دھیاں کسرے سی پتران دے دھیان دا مو چوم کیا سی میں کو پتے میرے کنو لک لک کے رون دے ہو میں نہ بچ دی لیکن میرے مر منجن دے بعد او فلان جگہ تے میرے رشتہ دار راندے انہوں کو میری موت اطلاع ضرور دی بھائے
فلانے کو غریب سمجھ کے بھلا نہ چھڑائے ہووے شیعہ تے ہے نہ کرے محمد دی دیا دی یا علی میری پہلی وصیت ہے میری موت اطلاع کہیں بی بی آدھی ہے میرا کون ہے میرا قیام نے بھلا ہونے یار علی دی دھیرا دی میرا جنازہ راتی نہ کراں گی بھلا ہوئے بھلا ہوئے میں دی موت اطلاع کہیں کنا دی وے میرا جنازہ راتی چاویں میری قبر دا نشان ہک نہ بناویں میں مسلماناں دی ڈری ہوئی ہاں چٹے دی کو گھر نہ آویں میری آلیا کو شرم آندی ہے میرے بعد شادی کریں ام البنین نال اوندے جو پانچ اولاداں حسن ایک دھی چار پتر اوندے وڈے پتر دا نام میں چنی ویندی اوندے وڈے پتر دا نام باس رکھے بھائی جان بھائی دران ایک قبر حسین تے میرا ہتھے وی رون جدہ میں پہلے پہلے دفعہ ستر پڑھی ہے کتنا وقت میرا اپڑا گریہ نہیں رکھا سوچیں صحیح جو محمد دی دھی دکھی کتنی ہے علی باشا فرمیندے محمد دی دھی تیرے بات تے میں شادی کراں اے تے سن دے راندے انہاں بابا جی جو بی بی دا ہیکا اذر میرا پاسے تے آئی اے تے سن دے راندے انہاں اے پاسے تے کیوں ہتھ ہے بی بی دا ہتھ رٹا ہویا ہے جدہ کوئی چیز ترٹ ونجے نہ او کم کرنا چھوڑ ونجے این وجہ تو ہی ہاتھ دے ہوتے بھی بھی اپڑا بھی ہاتھ رکھ باندھے جدہ علی بادشاہ فرمائے نہ محمد دی تیرے بات میں شادی کرنا این طریقے نال ترٹے ہاتھ کو جدا کر کے دوئے ہاتھ بند کے آدھے میرا سردار تو انہی منت کر دیاں اے شادی ضرور کرائے تے میرا سردار تو سا جتنیاں شادیاں کر سنگنے ہونا اتنیاں شادیاں کرائے میں چاندیاں میریاں دھیاں دے بھیرا ڈھیر ہوئے بی بی آدھیا میرا بھیرا کوئی نہیں میں کو گھر آکے مارے نے بی بی آدھیا میرا بھیرا کوئی نہیں میں کو دھیاں دے سامنے مارے نے جوانی ہوگی علی دی دھی راضی ہوگی جی نوکر بابا جوانی ہوگی جی نوکر سنگی جی نوکر بابا بی بی آدھے میرا بھراغ کوئی نہیں میں کو دھیاں دے سامنے مارے نے اتران دے نام تے سار مارس دھیاں دے نام تے سار مارس ہک وینڈ کرنے ہک کو وینڈ فیضہ بینڈ تو ہی قریب آ جناب فیضہ ہی قریب آئی دھیاں دے پتران دے موں چم کیا دی بیٹھے میں توری ماں سکھان دیئے توری ماں دکھان دیئے فیضا بین میری اولاد دی پارت ہوں دیگان کھول میرے ہاں سترہ نہیں درجات بلند ہوئن میرے چاچے غلام باس ناری آلن یہ انہوں نے سترہ ہیں دیگان کھول یہ مرم حالے بی بی آدھی کو قابو رکھے اما اتنا قیمتی ہے بی بی آدھی جو شریف آنتی وقت آوے مٹی سونے نالو مانی اما یہ دو چھوٹے چھوٹے چولے بی بی آدھی انہوں کو بھی قابو رکھیں اب میرا حسن جوان میرا حسین جوان ایک اندے واسطے میری دھی یاد رکھیں میرے ٹور منجن دے بعد پیو تورے شادی کرنی ام البنین نال لوگ مطریاں ماما کو ماسی سڑیں دن تسا امہ سڑیں اندے چکانج اولادہ حسین ایک دھی چار پتر اندے وڈے پتر دنا میں چونی میں نیاں اندھے وڈے پتر دنا عباس رکھیں اتنے تک چاچا غلام باس ناری اللہ پردائی توری دھرتی سخت نالو اشارے دی قدر دیادہ کر دیئے اگر اشارے دی قدر کرو میری ذاکری چیز تو لکھا بھی ہے اشارہ کوئی نہیں بی بی ادھے جنہ غازی دنیا تے آوے جنہ میرے حتن دے سیتے چولے پوہاوے چاہ تے وکھری وان کے مو چوم کیا کہ غازی ماں پہ یادی آوی میں تیرا چولہ ہی کھات نال سیندھی رہی
بلا ہونے یار جنا ہے بلند کی دی علی دی دی راضی کونہ دے ابتداج بندے نہیں رون دے علی دی دی راضی ماں پیادیا بھی میں تیرے چولے ہکے ہاتھ نال سین دی رہی ہے منجو میرے لال نانے دی قبر تے دعا منگو دو شہزاد نانے دی قبر تے حاضر ضروری ہے پڑھنا ضروری کوئی نہیں فضا بین میں مصلا بچھا دے جتنے تک میری تسبیح دی آواز آندی راوے سمجھے محمد دی اس دنیا تے ہے جنا تسبیح دی آواز مکونے سمجھے محمد دی دکھاں تو جند چھوڑ دے دو شہزاد نانے دی قبر تے ہیں حسین بادشاہ دے منگو دعا حسن بادشاہ دے تسن دعا منگا انہاں چھوٹے دی دعا اللہ خالی نہیں ہو ہاتھ بدی کرنا پہلے بین ترون آوے اتنی ہائی کریں تیری ہائی دی آواز کریم اللہ مومن سن گئے دعا میرا محج چین جائے جیڑی حسین بادشاہ دعا منگئے یہ سنی ہو جاؤں رو کیا دکھڑے نانا اممہ بیمارے بابا جی کوئی جواب نہیں آئے آلے نانا میں ترہو بچڑا جے کوئی دالے دی موڑھیاں دے جیلا ہوئے آلے نانا سواری منگن آیا بوشا کا منگن آیا نانا منگن دعا آیا میری ماں بھی ماں بابا جی کوئی جواب نہیں آیا میں ہر ازادار دی منت کی تھی کافی تعداد اج مومن جمعو تھوڑے منجا ہائے کی تھی شہل بابا جی وجہ تو انتہائی نے کی تھی جو ذات سید آئی محمد دی دھیدے رکبیا پردہ اللہ جانے پردہ کیوں باتش میں پردہ نہ پہلا میں ہک ستر پردہ دے کو بی بی دے دکھان دواز دے اچھی ہائے کریں نانے دی کبر نگالا کیا دے کبر دے بیرا میری ماں بھی مار کوئی نہیں ساری ماں کو بہو مار دے کبر دے بیرا میری ماں دا پاسا زخمیں دے کبر دے بیرا میری ماں دا بازو ترڈ گی آخری ستار کوئی جواب نہیں آئے ذرا میں نہ لفظ گناو آخری بین کرو بابا جی کتنے دفعہ سلیس کتنے دفعہ سلے نانا نہیں بولی نانا اممہ بیمار ہی کہ نانا میں تیرا چھوٹا پتر نو نانا ساری ماں کو بہو مارن لیں ترائے ترائے دفعہ سنے نبی نہیں بولا ان باندہ باندہ حسین نانے دی کبر دے نال بیتے سجاد نانے دی کبر دے کیا دے ٹھیک ہے نانا جندہ وطن ہوئے او مان کرے دے نانا وطن دمان کی دے میں وطن جونے قاتل خنجر چلاونے میری دھیم اتنا کرنی ہے نانا تو سنے درازے میں جواب نہ دے سا اویل نبی دی کبر بر علی آدھے والونجو توڑی ماں مر گئی او والونجو توڑی ماں دی دکھان دو جن بلا ہوئی علی دی دھیر آدھی ہوئی چلو زندگی دے نہیں پتا سارے انتھتران چھوڑ کے ایک ماتمل امین پڑی ونجا ابتدائے مجلس پاک دی یہ حت بدی کھڑا ایک سوال کرنا پورا پنڈال جواب ڈے اتنے رومن علی جمع تھی گئے ہو تو
تواڈے تے سوال ہے جڑا محمد دی دھی دنیا تو ٹڑی ہے چوکھے رشتہ دار ہیں محمد دی دھی دے تھوڑے میں نے ہائے کیتی ہے حوصلہ کریں بابا جی جنازہ تیار تھے علی بادشاہ ایک وین کیتے وین سنے منجا روکیا دا کھڑے منہ دیکھ گینو ہن امڑی دا پند کفن دے یا پکھلیندا کیوں پاسے تو نہیں ہاتھ جے بھی بھلا ہووی حوصلے نال بابا جی جڑا مومن جن دا کر نہیں سکا جڑا مومن ہاتھ رکھ دے تے ماتم کر نہیں سکا جڑا مومن ہاتھ رکھ دے تے جن تک سیکھوئے نہیں ہے سامنے محمد دی دی دا جناز ہے علی بادشاہ کے ملے سجے دے دے کے ملے کھبے دے دے آدھے ہر کوئی آئے میری آلیا دھی کیوں نہیں آئی حسین پیو دے قدمہ دے آترا کیا دے او ماں کو ملنا چاہ دیئے بار تو تو ماں شرم دی او کھولڑا حسین اچھا بابا لو کر تو سے جتنے بار رکھو میں اتنے بار پڑی ونجا لو کر بابا جی چلو تاری چیتی داری دا حیاء کر دے ہوئے آخری بین کی دی ونجا پڑھنا کوئی نہیں ہے غازی دا علم گوائے پڑھنا کوئی نہیں ہے بابا جی محمد دی دی دا جنازہ تھی اور تھا ہے پہلا بابا علی بادشاہ چاہے دوجہ بابا جناب سلمان چوائے تریجہ بابا فضا چوائے چوتھا بابا حسن دے حسین چاہیا دین تریجی گلی دا موڑ بھنے جو تلے بچی دروں وار دی آواز آئی علی دا ماما کھل کے گل چایا تے رو رو کے آدھا کھڑے او سلیمان جنازہ راکھ چھوڑو میری غیرت باہر آگئی او جیڑی بہرے وچ نہیں تور سنجی کیویں وچ باہر